غزوہ احد دے اندر کافراں نے نبی علیہ السلام دے اوتے ہک جہاد دے حملہ کیتا. اس وقت بھی جڑا احد پہاڑ ہے، احد پہاڑ دے اوتے او جھا موجود ہے جیتا نبی علیہ السلام تھوڑے جے ون کے بنا کیتا. جلے کافر اکٹھے تھی گیا ہے، میرے محبوب نے فرمائے کیڑا یار ہے میرا جڑا آوے میرے اوتے جان قربان کرے میں محمد جنت دا ضامن کردا. انصار دے وچ جو ایک صحابی آیا حضور دے سامنے کھڑا ہو گیا. تیر آیا جوان دے سینے دے اندر لگا، جوان شہید تھی گیا. دوسرا سامنے آیا، تیر آیا سینے دے اندر لگا، شہید تھی گیا. تیسرا آیا، تیر لگا، شہید تھی گیا. چوتھا آیا، تیر لگا، شہید تھی گیا. پنجواں آیا، چھواں آیا، ستواں آیا. او میاں صحابہ دی جماعت نے 7 صحابہ حضور دے سامنے قربان تھے، لیکن حضور دے اوتے تیر نہیں آوانی تھا.